اختصار دینا بات کر لگا روزہ کافی دی دوسری جلد دے اندر موجود ہے. اتھے لکھیا کہ حضرت جعفر صادق بیان کر دینے نبی پاک نے فرمایا اے پیارے علی جی آقا فرمایا اپنی اولاد نو اپنے شیعہ تو بچائی کیونکہ انہوں قتل کر دیں گے. شیعہ کتاب ارتجا دے تبرسی دی دوسری جلد جتھے حضرت سکینہ دا تے زین العابدین دا احتجاج نقل ہویا ہے اتھے لکھے آئے حضرت زین العابدین کوفیاں نو کہندے نے کوفیو تسی روندے ہو پہ پڑدے ہو پہ تسی تے میرے ابے نو شہید کرنے والے ہو. کل قیامت دے دن جدوں میرے نانے دی عدالت میں جاؤ گے میرے نانے دے سامنے جاؤ گے جدوں میرے نانا جی کہن گے تو رو جو تسا میری اولاد نو قتل کیتا تے کی منہ وکھاؤ گے. حضرت زین العابدین دے بیان مسند احمد وچ آندا ہے شہر بن حوشب حسن الحدیث راوی بیان کردے نے میں ام سلمہ دے گھر دے کول ہاں چیخ دی آواز آئی میں دوڑیا پتہ چلا ام سلمہ ام المؤمنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا رویاں نے اما جی کی گل ہے روندیاں فرماندیاں نے وے بچیاں تینوں پتہ نہیں لگا اونا کوفیاں دیاں قبرانو اللہ اونا دیاں گھرانو تے اونا دیاں قبرانو اللہ اگ دے نال پردے دے اونا نبی دے نواسے نو شہید کر دیتا ہے. مسند احمد دی اندر ام سلمہ فرما دیاں نے حسین دے قاتل کونے کوفے والے نے پھر فرما دیاں نے عراقیاں تے اللہ دی لعنت ہوے اونا نے نبی دے بیٹے نو شہید کر دیتا ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں تو صحیح بخاری وچ آندا ہے ایک کوفی نے مسئلہ پوچھیا حضرت جی احرام دی حالت دے اندر جے کو بندہ مچھر مارے تے کی کفارہ ہے فرماندے نے ایتھے تینوں مچھر دے کفارے دی پئی ہے اوتھے تساں نبی دے نواسے نو شہید کر دیتا ہے. عبداللہ بن عمر فرماندے نے کہ کوفی حضرت حسین دے قاتل نے ام سلمہ فرماندیاں نے کوفی حسین دے قاتل نے زین العابدین فرماندے نے کوفی حسین دے قاتل نے سکینہ بنت حسین کہندیاں نے کوفی حضرت حسین دے قاتل نے عبداللہ بن زبیر کہندے نے کوفی قاتل نے امام حسن نے بھی خطرہ زار کیتا سی انہوں تے قتل کر دیتا جائے گا. حضرت عبداللہ بن زبیر عبداللہ بن عباس یہ بھی کہندے نے کوفی قاتل نے انہاں صحابیاں نے انہاں تابعیاں نے اور انہاں اس وقت دے سالے لوکاں ساریاں دا فتوی ہے کہ حسین ابن علی دے قاتل کوفے والے نے لیکن انپڑا تے جاہل مولویات تے ساریاں نو کٹ کے کہہ دیتا کلا یزید قاتل ہے. پرلے درجے دا جاہل اہل حدیثو میں دو بندیاں دے بارے تو انہوں کیا سی صادق کوہاٹی سیف اللہ فاروقی دے بارے اے بندے مخلص نہیں کسے ویلے مرتد ہوئے نہ کہ نہیں اے دے بارے کی دس رہے ان قریب خبر سنو گے. اے تو اڈے اندر صرف ایک سازش دے تحت لڑائی پوا رہا جگہ جگہ دے صرف آواز دے مرتے ہو نصیبوں بلا لو وہ دی آواز ہو رہے تو بہتر ہوئے گی دنیا بھی بہت اکٹھی ہو جائے گی. نبی علیہ السلام نے فرمایا قرب قیامت علماء اٹھ جان گے علم اٹھ جائے گا علماء فوت ہو جان گے جاہل باقی رہن گے خود گمراہ ہون گے فتوے غلط دے کے لوگوں گمراہ کرن گے. میں کہنا انہوں آنکھوں میرے سامنے بہ کے قرآن میں کھول کے اگے رکھنا ایک صفحہ ناظرے دا پڑھے تو نہ ترجمہ کرے. میں حدیث دی کتاب نہیں رکھدا تفسیرہ نہیں رکھدا اور قرآن پاک دا ایک صفحہ ایک پڑھ کے تو سنائے. توجہ فرمایا جائے توجہ عرض کر دیتا ہے کہ سارے صحابہ کسے ایک صحابی دا فتویٰ دے
کسی کے تابی دا بیان سالے تابی سکا تابی دا بیان پیش کر کسی ایک صحابی دا بیان پیش کر نبی دیاں بیویاں چو مومنہ دیاں ماما چو کسی دا بیان پیش کر جنہاں نے کہا دیتا ہوئے یزید قاتل ہے جی بنا لال مسجد وچ قتل ہوئے مشرف تے ہاں پائے کیونکہ حکومت ہو دی ہے تے حضرت علی دی حکومت سی تے حضرت عثمان دے قاتل نہیں پھڑے گئے ظالمہ انہوں نے کیا کھے گا گل ایوے جڑے کم ہجوم وچ ہون انہاں دا پتہ چھیتی نہ لگدا نہیں گل اینی ہے جی میں حضرت حسین نو ایک حضرت عثمان بن عفان نو باغی آئے چوکھی زیادہ تعداد وچ آ کے گھیرا پا کے شہید کیتا حضرت عائشہ ہو مطالبہ کرنے گئیاں یہ بھی کوئی دلیل ہے احتجاج ضرور بنتا ہے احتجاج بنتا ہے یہ میں کہنا احتجاج بنتا ہے حضرت عائشہ نے احتجاج کیتا اس وقت احتجاج کر دے حق سی اگر نہیں کیتا سانو نہیں معلوم کی حالاسن لیکن ایک اپنی اٹکل پچو لا کے میں اینے صحابہ دیا تو دلیلاں دیتیاں نے جنہیں سارے کیا کوفی ہے کوفی قاتل نے کوفیاں ماریا کوفیاں ظلم کیتا ہے تے کوفیاں دی بجائے سدھا شامیوں تے اٹیک میں پھر عرض کراں میں یزید دے کے دفاع واسطے نہیں آیا وہ گلاں بڑا چھوڑیاں نے میں جڑی اج گل کر رہے ہوں کہ حضرت حسین رضی اللہ دی شہادت دے اندر صحیح سند دے نال یزید بن معاویہ دا کوئی ہاتھ نظر نہیں آ رہا اعلانیہ طور تے صحابہ تابعین نے اور مومنہ دی ماں نے کوفیاں دا نام لیا ہے وہ نبی پاک علیہ السلام دے نواسے دے قاتل نے